میں عرض یہ کر رہا کہ ہر شخص دا کوئی نہ کوئی دوست ہوتا ہے. اج دا موضوع یہ ہے کہ پھر دوست کہو جہ بنانا چاہیے, کیونکہ جڑی سنگت ہوندی ہے نا, دوست بیلی یار, جڑیاں آدتاں انہاں دی ہوندیاں نے وہی آدتاں بندے دے اندر آ جاندیاں. جکن دی انہاں دی طبیعت ہوندی ہے بندے دی طبیعت اوہو جی ہو جاندی. دنیا داری دے اندر بھی بڑیاں مثالاں موجود نے, کیونکہ بندہ برف تے ہاتھ رکھے نا, برف دے نال ہاتھ جوڑے تے برف دی ٹھنڈک آوے یا سیک آوے دا, ٹھنڈک آوے دی. اگ بھی جلدی ہوئے تے اگ دے نیڑے ہاتھ کریں گے تے پھر کیا آوے دا. ایدا مطلب ہے جوڑی چیز دے اندر جڑی تاثیر ہے وہی اثر دوسرے وال آوے گا. ٹھیک ہے, بندہ باغ دے کولوں لنگے تے باغ ہوئے کسی خوشبودار گلاب دا یا کسی اور ایسے خوبصورت پھول ہون, انہاں دی خوشبو آوے گی کہ نہیں آوے گی؟ اور اگر بندہ گندگی دے ڈھیر کولوں لنگے تے پھر کی ہوئے گا؟ بدبو آئے گی. گویا کہ جس طرح دی چیز دے کولے تسی, جس طرح دے بندے کولے تسی بہو گے, اس بندے دے اندر جڑی چیز ہے وہی تواڈے اندر آ جائے گی. ایک بندہ اگر بے نمازی ہے, اسی بے نمازی نو اپنا یار بنا لینے ہاں, اسی بے نمازی ہو جائیں گے. ایک بندہ جھوٹ بولدا ہے, جڑا وہ جھوٹے نو یار بنائے گا, آہستہ آہستہ وہ خود بھی کہ کر دے گا, جھوٹ بولنا شروع کر دے گا. جیسی سنگت ہے ایسا ہی انسان ہو جاتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد پاک بھی یہ فرمایا کہ بندہ اپنے دوست دین اتے ہوندا ہے, یعنی جکن اس بندے دا مذہب دین ہے, جڑا بندہ انہوں یار بناتا ہے, آہستہ آہستہ وہی سوچاں وہی فکراں دوسرے بندے وچ بھی آ جاندیاں. اسی اج دی کوشش یہ کرنی ہے کہ اسی دوست جڑے بنانے نے کہو جے بنانے نے, اچھے لوگ کہو جے. قرآن مقدس بھی فرماندا ہے کہ تسی سچیاں دے نال رہو. کدے نال رہو؟ اے ایمان آلو, اپنے رب کو ڈردے رہیا کرو اور سچیاں لوگاں دے نال رہو. سچے تو مراد کی ہے, علماء نے دی بڑی تشریح لکھی ہے. اس سے بھی مراد ہے کہ جڑے لوگ ایمان بھی سچے نے انہاں دے نال ہو جو, جڑے اسلام دے اندر سچے نے انہاں دے نال بویا کرو, جڑے اپنے وعدے دے اپنی گل دے سچے نے انہاں دے نال رہیا کرو. جڑا ہر گل دے جھوٹ بولے اسی اونوں یار بناواں گے تے اسی بھی جھوٹ بولنا شروع کر داں گے. جڑا ویکھو نا بندہ نشے دے لگدے نے, وہ کتھوں لگدے نے؟ کسی طرح یار نشے دے ہوندا ہے, وہ اپنے یار نوں بھی کیا کردا ہے, نشے دے لا دیندا ہے. یار غلط کردا ہے, وہ بندہ آہستہ آہستہ بھی غلط کرنا شروع کر دیندا ہے. حضرت شیخ سعدی رحمۃ اللہ تعالی علیہ آپ نے ایک مثال بھی دیتی بڑی خوبصورت. آپ فرماندے نے میں ایک جگہ تے بیٹھے سی, مینوں ایک بندے نے مٹی دتی اور مٹی وچوں خوشبو بھی آمدی ہی, حالانکہ عام طور دے مٹی وچوں خوشبو نہیں آمدی. وہ فرماندے نے میں مٹی نو کلام کیتا, مٹی نال مخاطب ہویا, میں مٹی نو پوچھیا مٹی دستے صحیح تیرے وچوں بڑی خوبصورت خوشبو آ رہی ہے, میرا دل بڑا مسرت یعنی خوش ہو رہا ہے, یہ خوشبو تیرے اندر کتھوں آ گئی؟ تو تے مٹی ہے. اور مٹی نے بھی اگو عرض کی شیخ سعدی رحمۃ اللہ علیہ نو کہ جناب بات بالکل ٹھیک ہے کہ باکفتہ من گلے ناچیز بودم, کہ میں ایک ناچیز مٹی ہاں لیکن مدت باغل نشستم, لیکن بڑا عرصہ ایک انج ہویا ہے کہ میں ایک گلاب دے بوٹے دے نال ایک پھل دے نال, یعنی پودا اگدا ہے نا مٹی دے اگدا ہے نا, پھر وہ پھل ٹہندا ہے تو وہ مٹی دے تے ٹٹھیا, اور جس مٹی دے پھل ٹٹھا رہا نا وہ جڑی خوشبو پھل بھی سی وہ مٹی وچ بھی ٹر گئی. مٹی اور پھل کٹھے رہے تو وہ پھل دی خوشبو مٹی وچ آ گئی. وہ کہندی ہے کہ میں مٹی ہاں, میں پھل دے نال رہی ہاں تے میرے اندر بھی کیا آ گئی ہے, کیا آ گئی ہے؟ اگر پھل دے نال رہی ہے تو خوشبو آندی ہے. دا مطلب یہ ہے کہ اگر اچھے بندے نال رہو گے تو اچھیاں عادتاں آون گیاں, اگر پیڑے بندے نال رہواں گے تو کی ہوے گا؟ پیڑیاں عادتاں. اور اسی کہو جہا بندہ بننا چاہتے ہیں؟ اچھا انسان بننا چاہتے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم سچے غلام بننا چاہتے ہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم کی حدیث پاک دا مفہوم بھی ہے, اور حضرت میاں صاحب انہوں نے شعر وچ بھی اس گل نو بیان کیتا ہے کہ پیڑے اور چنگے بندے دی مثال انہوں نے بڑی خوبصورت دیتی ہے. فرمایا انج سمجھو جی کہ دکان ہوندی ہے کسے خوشبو ویچنے والے بندے دی, اور بندہ اس دکان دے ٹر جائے, خوشبو نہ بھی لانی ہوے دکان خوشبو والی, بندہ او دے دکان دے اندر بہ جائے, ان خوشبو آوے گی کہ نہیں آوے گی؟ آوے گی. اور فرماندے نے پیڑے بندے دی مثال انج ہے کہ بندہ دکان دے ٹر جائے, لوہار دی دکان دے, جڑا اگ بال دے داتریاں گرم کردا ہے یا اور گرم چ لوہے نو گرم کردا ہے, پھر اودیاں شیواں بناندا ہے, انہیں پٹھی جلائی ہوندی ہے, او دے کولے بندہ بہے دا نا جسے, یا تسی ویلڈنگ والا بندہ ویکھیا ہونا, وہ جو ویلڈنگ کردا دی چنگاریاں نکلدیاں نے. وہ فرماندے نے پھر انج سمجھو کہ تسی او دے خوشبو نہ بھی نہ لویے, تے اگر او خوشبو ویچنے دکان دے بویے تے خوشبو آندی ہے,
اور لوہار دی دکان تے ٹر جائیے کوئی شے نہ بھی لینی ہوئے تو بندہ کپڑے سنبھال کے بھی بوے تاں بھی وہ چنگاریاں آ جاندیاں نے۔ ایسے طرح نیکوکار اچھا بندہ وہ کول بواں گے تو وہ عادتاں ساڈے اندر آ جان گیا، وہ جڑیاں برکتاں نے سانوں لب جان گیاں، وہ نیک خوبیاں ساڈے وچ آ جان گیاں۔ اگر اسی بیٹھے نہ جھوٹ بولنے والے کولے، فراڈیے کولے، نشئی کولے، چکر چلانے والے کولے اور بے نمازی بندے کولے جڑا اپنے ماں پیو دی گل نہیں مندا وہ کول بواں گے، پھر یہ ساریاں عادتاں ساڈے وچ آ جان گیاں۔ اسی تانوں یہ دسنا چاہنے ہاں کہ یار بنان لگیاں ویکھنا ہے میں کینوں یار بنان لگا۔